بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا اندھیروں سے نکل کے اجالوں میں آ گئی دنیا اور بجھے چہروں سے زنگ اترا سکے چہروں پہ نور آیا بجھے چہروں سے زنگ اترا سکے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے بے شمار انگنت لا تعداد بے حد و حساب ریت دے ذرات نال زیادہ بارش اور پانی دے قطرات نال زیادہ درود و سلام ہو من امام الانبیاء جناب محمد مصطفیٰ مل کے تے اچھی آواز نال ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے اللہ رب العالمین دا بہت بڑا احسان جس رب تعالیٰ نے مینوں تہانوں اس جگہ تے جمع ہون دی توفیق عطا فرمائی لمبی چوڑی تمہید نہیں انتہائی اختصار دے نال کیونکہ میں تواڈے پنڈ دا اتھوں دا باسی نت تانوں نعتاں نظماں سناون والا تے تواڈی تے تک بھی نہ پمدی اسی بھی یار ایویں فضول ٹائم ضائع کردا پیا بہرحال انشاءاللہ کافی دیر بعد تواڈے سامنے حاضری ہوئی ہے اللہ کو دعا منگنی اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے ایک گل تانوں سمجھانی ہے تے بالکل توجہ نال سننا اور فیصلہ کر کے اٹھنا انشاءاللہ میری گل تے باقی علماء نے اپنی اپنی گلاں سمجھانیاں جیڑی میں گل سمجھانی ہے اس گل تو بعد فیصلہ کر کے اٹھنا ہے کہ واقعہ جنگوی نے گلاں ٹھیک کیتیاں یا کوڑیاں کیتیاں جے کوڑی ہوے تو سٹ کٹیا ہے تے جے منن والی ہوے تو دے اوتے عمل پیرا ہونا ہے آکھو انشاءاللہ انشاءاللہ اللہ دے فضل وعدہ ہو گیا تہاڈا اللہ نال یعنی اگر اللہ نے چاہے تے قرآن مقدس جو آیت مبارکہ تلاوت کی تھی کہ رب دا ولی کون بندہ ہے ولی دی پہچان دسنی ہے کہ اللہ دا ولی کون بندہ ہے اسی اصل چنا جتھے کوئی پرانی ککر دیکھی جتھے کوئی پرانی جنڈ دیکھی جتھے کوئی پرانی ٹالی دیکھی ایسا چھڑنا شروع کر دیتا سا کیا تم پہنچی سرکار ہے میں تیرا مرید ہاں میری تیری اگے تیری اگاں
اساں عقیدے دی اصلاح اج تروڑی نہیں کیتی. پیراں نے پیر شیخ عبد القادر جیلانی مل کے آخنا ذرا رحمت اللہ علیہ شیخ اقبال صاحب نے اپنی ایک دو ڈنڈا شیخ عبد القادر جیلانی مل کے آخو رحمت اللہ علیہ. اچھا کنہاں نوں نام دا نہیں پتا 11ویں والی سرکار پھر آخو رحمت اللہ علیہ. کنہاں نوں نہیں پتا اس نام تو مشہور ہے 11ویں والی سرکار چلو اس نام تو صحیح. بڑی پیاری بات کی ہے شیخ عبد القادر جیلانی نے فرمایا کہ کوئی بندہ ہوا وچ اڑدا پیا ہوے اگ دے انگارے اٹھا اٹھا کے منہ وچ پا رہا ہوے سمندراں دے پانی دے اوتے پیدل چلدا پیا ہوے علی پور والے ادوں تک رب دا ولی نہیں مننا جب تک شریعت دا پابند نہ ہوے. اچھی سبحان اللہ جب سمجھ آئی اچھی سبحان اللہ. گل بڑی پیاری کی ویسے میرے بڑی دل لگی ہے گل جی تھوڑے دل لگی تو مل کے آخو ذرا سبحان اللہ. گل میرا خیال چنگی کی ہے کہ کوئی بندہ ہوا وچ اڑدا پیا ہوے اگ دے انگارے اٹھا اٹھا کے منہ وچ پا رہا ہوے سمندراں دے پانیاں دے اوتے پیدل چلدا پیا ہوے ادوں تک ولی اللہ نہیں مننا جب تک شریعت دا پابند نہ ہوئے. نہیں مننا انشاءاللہ ولی اللہ. ولی دیا نشانیاں کی ہیں میں بالکل مختصر کرتا جا گلاں بڑیاں بالکل لیکن میں مختصر کرتا جا رہا میرے مہمان کافی تعداد چن. ولی دی سب تو پہلی نشانی کی ہے داڑھی سنت رسول چہرے چ ہوئے. مندے ہو اس چیز نو مندے ہو نا کہ ولی سنت رسول والا ہونا چاہیے جہاں چٹ ہوئے داڑھی تو مچھا رکھے ہو رب دا ولی. جے سمجھ آئیے تو آنکھ نہیں جس داڑھی نہیں رکھی ولی دی نشانی یہ ولی 5 وقت دا نمازی ہو سی. ولی 5 وقت دا اچھی بولو جنہوں سمجھ آ رہی ہے ولی یا میری گل نال اتفاق کر دو ولی 5 وقت دا ولی تہجد گزار ہو سی. جہاں نماز نہیں پڑھتا اللہ دا ولی ہو سکتا. فیصلہ تسا کرنا ہے میں تھوڑے کو صرف پوچھنا ہے. جہاں نماز نہ پڑھے رب دا ولی ہو سکتا. روزہ نہ رکھن والا اللہ دا ولی ہو سکتا ہے. جھوٹ بولن والا رب دا ولی ہو سکتے. چوری کرن والا اللہ دا ولی ہو سکتے. شراب پیمن والا رب دا ولی ہو سکتے. بھنگ پیمن والا اللہ دا ولی ہو سکتے. رب دا ولی نہ ساریاں چیزاں تو پا کے نہ بھنگ پیسی نہ شراب پیسی نہ چرس دا سوٹا لے سی نہ زبان چگالی گلوچ کرسی داڑھی نہ مڈے سی نماز ہک نہ چھڑ سی تہجد نہ چھڑ سی رب دے قرآن دی تلاوت کرن والا اکھ وچ حیا پیدا کرن والا اے ساریاں علامتاں پائیاں جاون تے من لو رب دا ولی ہے. اگر نمازی نہیں تے اللہ دا ولی نہیں مننا تھا اج تو بعد نہیں مننا. یہ دل چ بٹھا لو صاحب اصل لکیر دے فقیر ہو گیا سا کہ نہیں ساڈے وڈے انج کیتا وہ ایک بھیڑ کھوے دھرک ماری آئی بین کر کے دوئی آخے نو پتہ نہیں کتنا سواد ہے وہ بھی ڈٹھی پورا ایجڑ کھوے چ ڈہ پیا. اسا کھوے چ نہیں کھانا. اسا تحقیق کرنی ہے کہ حق کدے تے باطل کدے سچ کتھے تے جھوٹ کتھے. تحقیق کرنی ہے کہ نہیں کرنی. اللہ دے ولیاں دا 2-4 ولیاں دا 1-2 ولیاں دا تذکرہ کرنا ہے تانوں. ویسے ولیاں دی نشانیاں ڈھیر ساریاں لیکن رب دے تھوڑے جے چند ایک ولیاں دا 2 یا 3 ولیاں دا تذکرہ کرنا ہے. ایک رب دا ولی ہے اللہ اکبر کبیرہ نام مبارک مل کے آخنا ذرا رحمت اللہ علیہ. سندھ علاقے دا نوجوان چلدا چلاندا آیا خراسان دے علاقے اندر غربت نے تنگ کیتا ہے مفلسی نے تنگ کیتے. غریب ولی رب دا ولی اللہ دی عبادت کرن والا اللہ نو یاد کرن والا. لیکن ایک گل یاد رکھی قوم دا سید ہوے بے نماز ہوے اسی ولی نہیں مناں گے. کیوں بھائی اتفاق کر دو میری بات نال. قوم دا گجر ہوے بے نماز ہوے ولی نہیں مناں گے. رانا اشرف صاحب قوم دا راجپوت ہوے لیکن بے نماز ہوے ولی نہیں مناں گے. قوم دا چودھری ہوے جٹ ہوے سردار ہوے بے نماز ہوے ولی. قوم دا مسلی ہوے تہجد گزار ہوے اودے پیراں دی خاک میری اکھیں دا سرما. ٹھیک گل کیتی ہے. ایویں اسی مسلیاں تے چڑھائی کیتی رکھے فلانا میراثی ہے فلانا مسلے. اللہ دے بندے ہو کر نماز پڑھ دے تہجد پڑھ دے میرا مسئلے کے میرا عقیدہ میں رب کعبہ دی قسم اٹھا کے دادی راتی اٹھی کے رب کے رومن والا ہوے قوم دا مسلی ہو دے پیراں دی خاک میری اکھیں دا سرما. میرا تے عقیدہ ہے ایویں آخ دن ولی میں تے مسلی نو ولی منن واسطے تیار ہاں. عقیدہ ٹھیک ہوے طریقہ کار ٹھیک ہوے محمد عربی دے نقشے قدم تے چلن والا ہوے مسلی میرا ولی ہے مسلی پیر ہے. مسلی قوم دا مسلی یہ تے آدھے باللہ جی ولیاں دے ملک میں مسلی نو پیر منی بیٹھا تے میں سید نو پیر نہ منسا یہ نیکوکار ہوے یا پرہیزگار ہوے. لیکن فرق ہے تھوڑا جہا سوچدا ہوں کہ فیصلہ کرنا ہے بعد وچ انشاءاللہ. جناب مبارک رحمت اللہ علیہ آئے آ کے کمال کے باغ نال گل طے ہوگی مزدوری طے ہوگی مک مکا ہو گیا. جدو مک مکا ہویا نوکری کرنا شروع کر دیتی. باغ نو گوڈی دین دن پانی دین دن مالک باغ جناب مالک باغ دا گزارا چلدا رہیا. چلدیاں چلدیاں 10 سال دا عرصہ گزر گیا. مالک باغ دے اندر نوکری کردیاں
وہ باغ اندر مزدوری کردیاں کردیاں 10 سال گزر گئے. 10 سال بعد مالک باغ دے پرانے آئے مہمان آئے. جب مہمان آئے تو مہمانوں واسطے مالک باغ نے آخیا پھل تروڑ کے لے آ مبارک میٹھے میٹھے پھل لے آویں پیارے پیارے پھل لے آویں سونے سونے پھل لے آویں. مبارک رحمت اللہ لے گئے جڑے دل نو پھل چنگے لگے تروڑ کے لیا کے مہمانوں دے اگے رکھ دیتے. جب مہمانوں دے اگے رکھن تے مالک باغ ناراض ہویا. مبارک رحمت اللہ لے پھل کھٹے لے کے آ گئے. جلدی جا دوبارہ پھل میٹھے لے کے آم. جناب مبارک رحمت اللہ لے گئے دوسری بار پھل تروڑے جڑے دل نو چنگے پھل لگے تروڑ کے مہمانوں دے اگے رکھ دیتے. پھر مالک باغ ناراض ہویا. مبارک تنوں 10 سال ہو گئے نوکری کردے ہاں باغ وچ لیکن تنوں پھلاں دے ذائقے دا پتہ نہیں چلیا. جلدی کر دوبارہ پھل تروڑ کے لے آم. جناب مبارک رحمت اللہ علیہ تیسری بار گئے. جدوں تیسری بار کھٹے پھل لین مالک باغ تیش چا گیا. مبارک تنوں طرح کھا دیندا رہیا تنوں پیسے دیندا رہیا 10 سال ہو گئے تنوں باغ وچ مزدوری کردیاں کی مذاق بنائی. پھل میٹھے کیوں نو لے کے آندا مہماناں دے سامنے میری بے عزتی کروا کے رکھ دتی ہے. جناب مبارک رحمت اللہ علیہ نے علی پروا لیا شاگرد سہاون والے ہم بڑی پیاری گل کی ہے. دل سنبھال کے بیٹھی بڑا پیارا جملہ بولے. مبارک رحمت اللہ علیہ فرماندے نے مالک باغ 10 سال دا عرصہ گزر گئے تیرے باغ نو گوڈی دینا. 10 سال دا عرصہ گزر گئے تیرے باغ نو پانی لینا. 10 سال دا عرصہ گزر گئے تیرے باغ دی رکھوالی کرنا. لیکن میری ایک گل یاد رکھی نہ 10 سالاں وچ تیرے درخت تو تروڑ کے پھل کھانا تے دور دی بات ہے. میں تے کدی زمین تے گریا پھل اٹھا کے زبان تے نہیں رکھیا. مینوں کیڑا پتا کھٹا کیڑے تے میٹھا کیڑا ہے اللہ دا ولی کہ نہیں؟ سبحان اللہ صرف قرآن آخی ہے باقی کسی نہیں آخی. اسی سبحان اللہ اچھی سبحان اللہ. میرے خیال انہوں سمجھ تھوڑے نالوں زیادہ لگی ہے تمہیں سمجھ نہیں لگی. ہے اللہ دا ولی کہ نہیں؟ کیا جی ساڈے کی ہوتا ہے جی پانی بننا ہوگا نا کسی جہاں جا کے بننا اس 5 منٹ کھڑی اگے کی ہوتی جہاں دینا اس 5 منٹ پیچھے کی ہوتی ہے. وہ آدھا ٹائم ہو گیا دعا دا بھی کوئی نہیں ہویا. وہ آدھا 5 منٹ ٹوٹے ہو گئے آدھے 10 منٹ رہن دینا لی. ہے ایمانداری کہ اسی سارے رب دے ولی ہیں. اصا کہنا فلانی بھی پہنچی سرکار رب دا ولی نشانیاں دستا پیا بھی اللہ دے ولی دیاں نشانیاں کی ہیں. باقی گلا اصل تو انہیں کرنی. میں وہ پیڑ بننے واسطے آیا بھی پیڑ بندے میں کملا جہا بندہ سوٹا چاہ کے بتا گراؤنڈ چ میں وہ کملا رملا پیڑ بننے واسطے آیا. ہوں مبارک رحمت اللہ علیہ بھی رب دے ولی اگے جہاں مالک باغ ہے نا وہ بھی اللہ دا ولی ہے. رانا صاحب گل سے توجہ کرنی ذرا وہ بھی اللہ دا ولی ہے. انہیں بھی بڑی پیاری گل کی. انہیں مہمانوں آخیا فرمانا صاحب بیٹھے انہیں پرانے آخیا بھی تھی تشریف رکھو تو میں ہنے آیا. مبارک رحمت اللہ علیہ بازو تو پکڑا لے کے گھر تر پیا. جدو گھر کے دروازے تے پہنچیا جا کے دروازے تے دستک دیتی اندروں آواز ہے من انتا الباب. دروازے تے کون؟ آخیا میں فلاں بن فلاں میں مالک باغ یا میں تیرے گھر والا تیرا شوہر. گھر والی نے دروازہ کھولیا کیوں میری گھر والی اللہ دی بندی خوش ہو جام جڑے بندے دی مینوں تلاش آ رب نے توڑ گھر لیا دیتا. گھر والی آخر لگی اللہ دے بندے آ میرے شوہر میرے سر دے سائیاں میرے سر دے تاج میں سمجھی نہیں گل کی کردے پے ہو. آکے تن ہنے سمجھا دینا پردہ کر درمیان اندر پردہ کیتا ایک سائڈ تے بیوی نو بٹھایا اکلوتی تھی ایکو بیٹی ہے بیٹی نو بٹھایا 2-4 بندے علاقے دے بٹھائے. مالک باغ نے آپ نکاح پڑھ کے اپنی اکلوتی دھی دا ہاتھ اپنے نوکر دے ہاتھ وچ دے دیتا. اکلوتی بیٹی دا ہاتھ اپنے برادری نے پوچھی بھی برادری کی انہیں آخیا جی راجپوت ہیں. اس آخیا نہیں اسی تو جناب جٹ ہیں اسی تو رشتہ نہیں کریں گے. تھی کون ہو جی اسی فلانے جی اسی رشتہ نہیں کریں گے. یا انج ہوتا بھی جب جا کے سب تو پہلے پراپرٹی پوچھی جاتی ہے بھی پراپرٹی کتنی ہے جائیداد کتنی ہے لڑکا کام کی کر دے کیا جی کام کی ہے. بلا ایک میسج آیا مینو میسج سے لکھا کہ رشتہ ویکھن واسطے گئے. جب رشتہ ویکھن واسطے گئے نا تو ماں نے پوچھا بھی بھی تا چھوڑ کام کی کر دو نا کہ بڑا کام کر دے کہ کی کام کرتے بعد سارا دن مصروف رہتے. اچھا مڑ بھی دسو تو کردا کی اس آخیا 3 روپیہ 500 میسج کر دے ہور کی کرے. یعنی سارے دن کی مصروفیت بھی 3 روپیہ 500 میسج کنے بڑی مصروفیت. مبارک رحمت اللہ علیہ نے اپنی دھی دا ہاتھ اپنے نوکر دے ہاتھ ویچ دے دیتا. نہ برادری پوچھیے نہ وسے پوچھے نہ علاقہ نہ چودھری نہ سرداری نہ جاگیرداری نہ پراپرٹی کوئی گل نہیں پوچھی. اللہ رب العالمین نے اولاد دیتی بیٹا دیتا تے بیٹے دا نام کی رکھیا عبداللہ. کی نام رکھیا؟ ایسے میرے توجہ کرو بندے آدھے جانا رہنا ہے. کی نام رکھیا؟ عبداللہ. بیٹے کا نام کی رکھیا
عبداللہ بن مبارک تسی سنیا اسی بڑے بڑے امام گزرے عبداللہ بن مبارک مل کے آکو رحمت اللہ علیہ. میں نا بھی سونا ہوئے نا رب دے ولی دا پتہ لگتا بھی ہاں واقعہ اللہ دا ولی ہے. تے جے نا چنگا نہ ہوئے میں اگلی بار ٹوبے تو بیٹھا جنگ آندا پیا اگے راہ گڈی والے ہائی ایس روکی انہیں کنڈکٹر نو آخیا وہ پترا جلدی کرو دربار گلے چ پیسے پایا. نوجوان گیا انہیں پیسے 20 روپیے پائے پھٹے دے سامنے میں بیٹھا. میں پوچھا بھی کی کیتا ہی انہیں آخیا جی دربار شریف سے پیسے پا کے آیا. میں کہا کی نا ہے دربار شریف دا اکثر جان جو سو تسی بھی انہیں آخیا جی ٹلاں والی سرکار بڑا مشہور دربار ہے. میں کہا ہے پیر صاحب دا اصل نام ہے. انہیں آخیا جی بڑی پہنچی ہوئی سرکار ہے تے ہر گڈی والے نے پیسے پا کے جانا پوندے اگر پیسے نہ پائیے تو سانو راتی منافع نہیں ہوتا گھاٹا پی جاتا ہے. میں کہا لا بھی گل بڑی سونی کی. میں کہا اصل نہ کی آخیا جی ٹلاں والی سرکار. میں کہا یار اگر محسوس نہ کرے جی میں تیرے پیو نو آخا ٹلاں والی سرکار تے محسوس تے نہیں کرے گا 2-3 سیکنڈ چپ رہا اس آخیا جی محسوس کراں گا. میں کہا بس ہائی ایس آئی چھوٹی سارے سنتے پے. میں کہا جی تیری امی دا نام ہے ٹلاں والی سرکار رکھ دے. انہیں آخیا مولوی صاحب تمیز نال مینوں آدا. اور میں کہا سونے جہاں نا اپنی ماں واسطے پسند نہیں کرتا میں اللہ دے ولی واسطے. ٹھیک گل کی یا غلط گل کی؟ میں صحیح گل کی. میں کہا جہاں نا تو اپنی ماں واسطے پسند نہیں کرتا جاؤ دیکھو ٹب تو 2-3 کلومیٹر اگے جاؤ دربار والی موجود ہر گڈی والا پیسے پا کے جاندے. میں کہا جہاں نا اپنی ماں واسطے پسند نہیں کرتا میں رب دے ولی واسطے وہ نا نہیں پسند کرتا. ایک ولی دا تذکرہ کر اپنی گل مکاواں لمبی بات نہیں کرتا. اللہ دا ولی مدینے دیاں گلیاں بازار اندر ایک منادی کرن والا اعلان کر دے منادی کر دے جنگ واسطے تیاری کرو نوجوان نکلو. جنگ واسطے نوجوان نکلو تیرو کمان لے کے گھوڑے سواریاں لے کے. ایک نوجوان اللہ دا ولی نام عبد الرحمان فاروق مل کے آ کر رحمت اللہ علیہ گھر والی کل گئے رات دا ٹائم رات دی تاریخی 30,000 دینار ہاتھ اندر 6 مہینے دا کلوتا پترے کو لمبی چوڑی اولاد نہیں. جناب عبد الرحمان فاروق 30,000 دینار لے کے گئے اپنی بیوی نو آکھن لگے اللہ دی بندی میں جنگ واسطے جا رہا جہاد واسطے جا رہا ہو سکتے واپس آواں یا نہ آواں. 30,000 دینار تے میرے پتر دیاں تربیتاں چنگیاں کر دے میں گل مختصر کراں. جناب عبد الرحمان فاروق 30,000 دینار دے کے تے چل پے لڑائی واسطے ٹرے. سال گزرے واپس نہیں آئے 2 سال گزرے واپس نہیں آئے. رب دے ولی دے کیسے کیسے اللہ دے ولیاں کیسیاں ولیاں دیاں نشانیاں اللہ دے ولیاں دے تذکرے کڑے کڑے بیان کرم. 10 سال دارشا گزرے واپس نہیں آئے. 15 سال گزر گئے واپس نہیں آئے. 27 سال گزرے سکراتی 14ویں رات دا چن چمکدا پیا ٹھڈی ٹھڈی ہوا چلدی پئی دل اندر خیال آیا 27 سال ہو گئے جنگ کردیاں جو کم رب لینا ہا لے لیا. امیر لشکر کل چلنے اجازت منگنے گئے. امیر لشکر کل جا کے آخر لگے اے امیر صاحب فلاں کمانڈر آیا شہید ہو گیا میں لڑتا رہا. فلاں امیر آیا شہید ہو گیا میں لڑتا رہا. میں عبد الرحمان فاروق مدینے دی سرزمین دا رہن والا میں جنگ واسطے نکلیا دل کر دے گھر چلا جاواں گر اجازت دیو. امیر لشکر نے خوشی خوشی اجازت دتیاں. جناب عبد الرحمان فاروق رات دی تاریخ کے اندر گھوڑا پکڑیا زیادہ رہنا لے کھاون پیمن دا سامان لے تے سفر شروع کر دیتا. 5-10 دہاڑے دا سفر طے کرن تو بعد مدینے دی سرزمین تے پہنچن آ کے دروازے تے گھر تلاش کیتا دیکھیا منظر تبدیل ہیں رنگ ڈھنگ بدلن علاقہ بدلیا لگ دے. اپنا گھر تلاش کر کے مدینے دی سرزمین تے پہنچے. جدو مدینے دی سرزمین تے پہنچے گھر دے دروازے تے جا کے دستک دیتی اندروں آواز آئی من انت علی الباب. دروازے تے کون آخیا نا عبد الرحمان فاروق میں عبد الرحمان فاروق ہاں. گھر والی نے جنہیں آخیا جی 27 سالاں بعد تیرا ٹائم لگ گیا آون دا ہن تیرا ٹائم لگے ہن تینوں موقع ملے ساڈے نال ملاقات دا. گھر والی نے مہنے نہیں مارے بلکہ گھر والی استقبال کیتا. صدقے جاواں میرے سر دا سائیں آ گیا. میں قربان جاواں میرے گھر میرا شوہر آ گیا. میں قربان جاواں میرے گھر والا آ گیا. گھر والی بھی رب دے ولی تے گھر والا بھی اللہ دا ولی ہاں. دروازہ کھلیا پتر اٹھیا تلوار کڈ لی. اما کون بابا آ گئے ادھی رات دا ٹائم ہے کون بندہ آ گئے. جدوں گئے کالے بالن واپس آئے تے سارے بال سفید بڈھڑے ہو چکے. جدوں جناب بیٹے نے پوچھا مائی نے سلا دیتا پترا سینجا صبح تینوں تعارف کروا دیاں گی یا تعارف کروا دیتا بابے دا کہ کون بابے. رات بیٹھے گلاں باتاں کیتیاں دکھ سکھ دیاں گلاں پرولیاں. گھر والی نو آکھن لگے جناب عبد الرحمان فاروق 30,000 دینار دے کے گیا ذرا حساب و کتاب لے کے آ. کیا 30,000 دینار دے کے حساب و کتاب. ہوں جی تا جڑا معاملہ ہوا تو ڈنگوری نہ چک لینی بھی 27 سال بعد آئے تو 30,000 دینار دا حساب منگنا ہے. کھلونا کتنا تو وڈا حساب کتاب والا ہے. پتر میں پال کے جوان کر چڈیا تے اج حساب و کتاب لینا آ گئے. گھر والی نے مینے نہیں مارے لڑائی جھگڑا نہیں کیتا بلکہ اج ساڈے تے
सूरत बन गई है कि अमरीका की सुप्रीम कोर्ट ने ना फैसला दे दिता है कि औरत तलाक दे सकती है। तो शुक्र अल्लाह का करो साडे नबी की जात भी सोहनी है तो साडे मुहम्मद की बात भी सोहनी है सल्लल्लाहु उसी तरह सल्लल्लाहु। ते जे इंज दा फैसला साडा होवे इंज हथ मारिए ते अद्धे पर्चियां वाले होने ते अद्धे दुए होने नहीं होनी आई ना। अल्लाह का शुक्र अदा करो कि औरत नूं तलाक दा हक हासिल नहीं। मैं एक्सप्रेस अखबार च पढ़िया कि हुण तक अमरीकी फौजियों नूं 30,000 अमरीकी फौजियों नूं तलाकां हो चुकियां ने। किन्ने फौजियों नूं? उन्हां दीयां घर वालियां दे छड़ियां ते मुकाबला कर ले सन तालिबान दा जेहड़े घरों लित्र खा के आवन लड़ ले सन भला नहीं लड़ सकदे। तो होंदा की है जदी फौजी की ड्यूटी अफगानिस्तान या इराक च लगदी होती घर वाली कागज पकड़ दिए पेंसिल पकड़ दिए लिख दिए कि मोहतरम मेरे शोहर साहब तू जा रहा कुत्ते की मौत मरन वास्ते अफगानिस्तान च मैं तेरा 5 साल बैक इंतजार नहीं कर सकती तू अपने घर से मैं अपने घर कर लेन कमाई। ये लड़ ले सन भला साडे नाल नहीं लड़ सकते इंशाअल्लाह नहीं लड़ सकते इंशाअल्लाह। जनाब अब्दुर्रहमान फरूक ने हिसाबो किताब मंगया घर वाली आखन लगी थक के आयो बड़े देहां दा सफर कीते सैं जाओ सुबह दा सूरज तलू हुसी तुहानू हिसाबो किताब दे दियांगी। जनाब अब्दुर्रहमान फरूक सांगे पुत्र सांगे आप बीवी सांगे सुबह जनाब मस्जिद नबवी अंदर अल्लाहु अकबर दी आवाज आई। जनाब अब्दुर्रहमान फरूक उठे नमाज वास्ते ते दुआ मंगया कर अल्लाह तैनू मैनू थे नमाज़ां पढ़न दी तौफीक अता फरमाए। बाबा समसाम बड़ी प्यारी बात कर दिया कि अल्लाह मुद्दत खोईया सिख दियां नू जोगी सांग बनाण नू जी करदा अल्लाह मुद्दत होई आ सिख दियां नू जोगी सांग बनाण नू जी करदा तेरे घर दे दवाले नस नस के मेरा फेरियां पाण नू जी करदा और तेरा घर वेखा तेरा दर वेखा तेरे घर विच रख रख सर वेखा जिथे एक नमाज दी लख बनदी जिथे एक नमाज दी जेड़े लोग आए उसे हज करके हाजी लियाकत साहब दीगर बुजुर्ग याद करो समंदर नू जिथे एक नमाज दी लख बनदी उथे उमरां लंघाण नू जी करदा। जनाब अब्दुर्रहमान फरूक उठे नमाज वास्ते पुत्र उठिया नमाज वास्ते मस्जिद नबवी दे रुख ते एक नौजवान ने कुरानी कारिए कुरान जमात कराइए बड़ा प्यारा कुरान पढ़े दिल जनाब नूरो नूर हो गए मजा आ गए कुरान की तिलावत सुनन दा मस्जिद नबवी अंदर नमाज पढ़न दा। जनाब अब्दुर्रहमान फरूक ने नमाज पढ़ी सलाम फिरिया वो नौजवान उठिया मस्जिद नबवी दे मिंबर से बैठ गए हजारां दा मजमे दरसे कुरान दे रहे थे सकता तारिए लोग जारो कतार रो रहे। जनाब अब्दुर्रहमान फरूक दे दिल दे अंदर ख्याल आया केडा खुशकिस्मत मां प्यो दा पुत्र केडे मुकदरा वाले मां बाप दा बछड़े जेड़ा हजारां दे मजमे नूं दरसे कुरान दे रहे दरसे हदीस सुना रहे। हिम्मत करके नाल वाले बंदे नूं सवाल कीते नौजवान ए जेड़ा नौजवान दरसे कुरान दे रहे ए कौन नौजवान है जरा तारफ करवा। नौजवान आखन लगा बाबा जी तेनू हरिये दे तारफ दा नहीं पता। आख्या पुत्रा मैनू नहीं पता मैं अजनबी बंदा तू तारफ करवा दे। आख्या बाबा जी इमाम रबी है। आखे पुत्रा कौन इमाम रबी? इमाम मालिक दे उस्ताद होए इमाम रबी। आखे पुत्रा कौन इमाम रबी? आख्या बाबा तेनू हाले इमाम रबी दा पता नहीं इनू ते दुनिया जान दी इनू ते जमाना जान दे जग जान दे। आख्या पुत्रा मैं जिहाद तो आया या मैं किसी मसरूफियत तो मैं कमकार तो बड़ी देर बाद आया मैनू नहीं पता। नौजवान आखन लगा बाबा जी इस नौजवान दियां दास्ताना बड़ी अजीब हैं। हाँ सुना की दास्ताना है? नौजवान आखन लगा बाबा जी दे बाप दा नाम अब्दुर्रहमान फरूक है रहमतुल्लाह अलैह। हजरत अब्दुर्रहमान फरूक दे रोंगटे खड़े हो गए जल्दी नाल सवाल किया दस की मामला है अगे बोल की बोल दे। आखन लगा बाबा जी दे बाप दा नाम अब्दुर्रहमान फरूक है अज तू 27 साल पहले जंग ते गए बीवी अपनी नू 30,000 दिनार दे गए हाली थोड़ी वापस नहीं आया इंज लगता है अल्लाह दे रस्ते शहीद हो गया है। ए बाबा जी दी मां ने तरबियत एडियां सोहणियां कर दित्तियां ने एदी मां दी तरबियत दा नतीजे अज इमाम रबी दी सूरत अंदर मस्जिद नबवी दे मिंबर ते उच्ची सुभान अल्लाह गल मुक्की उच्ची सुभान अल्लाह थोड़ा जा होर उच्ची सुभान अल्लाह। आज इमाम रबी दी सूरत अंदर मस्जिद नबवी दे मिंबर से बैठे जनाब अब्दुर्रहमान फरूक जारो कतार रोरन सुन रब दे वलियां दे तज़किरे। अज तू ते मैं अल्लाह दे वली दा तज़किरा किवें करने ओ फलाने पीर ने बेड़ा 12 साल बोड़ छड़िया फलाना पीर कच्चे तंद नाल पुट्ठा लटकिया रहा फलाना पीर जनाब जनाब घर मच्छियां खा गईयां ते उतला सिर बाकी रह गया। ओ जालमा ए पीरां ते इल्जाम ने रब दे वलियां ते इल्जाम मैं इन्हां अकायद दा जनाब हामी नहीं हां मैं इन्हां चीजां दा कायल नहीं हां। ये सारे इल्जामात रब दे
ولیاں تے دیکھ اللہ دا ولی 27 سال جنگ تو واپس آیا زارو قطار رورن الحمدللہ کی جارن تے نالے روہی جارن اپنی زبان نہ لاگ جنبا مالکا تم مل پا چھڈے نہیں میری محنت دیکھی میں عبد الرحمان فروخ 27 سال جنگ تے میرا پتر امام ربی دی صورت اندر مسجد نبی دے منبر تے شکر ادا کر دین جس ویلے گھر پہنچے درس ختم ہویا بیوی نے ناشتہ تیار کیتا ہم بیوی ناشتہ دیتا تے نال کاپی لے کے بیٹھ گئی آکھن لگی او میرے شوہر میرے سر دے سائیاں حساب و کتاب لے لو راتی حساب منگ دے اپنا حساب و کتاب لے لو حضرت عبد الرحمان فروخ دی اکھی چوترو آ گئے فرماندن اللہ دی بندی تیرے حساب و کتاب دیاں مینوں لوڑاں کوئی نہیں کیونکہ تیرا حساب و کتاب میں مسجد نبوی دے منبر تے دیکھ آیا ہوں اللہ کو دعا اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین